دیکھو ہاں جی، پہاڑ تے پانی تے سٹدے۔ بہت زیادہ تیز بارش ہوئی۔ الحمدللہ جی، فجر دی نماز ادا کیتی۔ موسم ماشاءاللہ بہت پیارا بنیا، بارش تے ٹھنڈی ہوا جی، خوبصورت دن دا آغاز ہو گیا۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:30 دا، نماز پڑھ کے میں آیا تے بارش جیہڑا گجدا پیا، بدل بنے ہوئے آ تے ہوا وی ٹھنڈی جھلدی پئی۔ ماشاءاللہ ہن بارش جیہڑا نا لگ گئی، تے سوہنی بارش لگی۔ جی اگے تے جیہڑا نا کن من لگی تے رک گیا بدل۔ پر ہن لہندے والی سائیڈ تے صحیح نھیرا پا کے بارش آئی ہے جی، سیاہ کالا بدل۔ دیکھے بہت زیادہ جیہڑا بارش چڑھ گئی، چڑھدے پئے جاندے بدل تیزی نال۔ اچھا جی، بارش جیہڑی ہے لہندے والی سائیڈ توں ہتھ آئی ہے نا، اوہ صحیح تیز شروع ہوئی ہے ہن۔ دیکھے لہندے والی سائیڈ تے نھیرے پائے سو تے ایتھے وی تیز شروع ہو گئی۔ صحیح تیز بارش ہو گئی۔ اچھا جی، گرمی جیہڑی ہے نا، دو تن دن بہت زیادہ پئی تے الحمدللہ اج صبح صبح جیہڑا نا بارش شروع ہوئی تے احسن اقبال وی، او ہو ہو ہو، پارشے نوں کی ہویا ہے؟ تاری لا۔ احسن اقبال جیہڑا نا، اوہ کہندا میں جی نہانا بارش چ۔ بڑا پارشا وگیا۔ اوہ اتھوں اک وار لا گیا، اوہ کوٹھے تے بھج کے جاؤ، اتھوں تائیں لا گیا چکر۔ اچھا جی، بارش ماشاءاللہ سوہنی جیہڑا نا لگی۔ چل آ جا، اوتھے وڑ گئے برانڈے چ۔ آرام نال، آرام نال، آرام آرام نال۔ پراں دیکھ گیا، کوٹھیاں دے پچھے پانی پیا وگدا، پانی پیا وگدا۔ فون نہ بھیجے۔ ماشاءاللہ، چنگی بارش لگی، فون بھیجن آ۔ اک وار انج چکر لا گیا۔ جھٹ ایتھے بارش وچ کھلو وی کہ اودھروں پئے نا اس برانڈے وچ تے اودھروں پئے نا اودھر۔ اوہ اتھے کھلو جھٹ، کوئی اک وار بھجن دے۔ پت مار نا، پت نکلی اے نا۔ چل اک وار لو تے۔ چل اک چکر لا آ اوتھے، اوہ برانڈے کول چکر لا کے آ جا۔ ساون دی پہلی بارش ہے جی، جوں دا ساون چڑھیا نا، پہلی بارش ہوئی۔ ماشاءاللہ جی، لگ گیا ساون صحیح۔ ادھا گھنٹہ ہو گیا صحیح جیہڑا نا بارش لگی کنٹینیو۔ اچھا جی، بارش ہون نال بجلی نوں جیہڑا نا کافی فرق پے گیا۔ اگے جیہڑا نا 200 تے ہی رہندی زیادہ تر، ہن دیکھیا اتے 200 سمجھو 39، 40۔ تے مزید ظاہر ہے بارش ہوئی، ٹھنڈ نال ہور اتے جائے دی۔ کیونکہ جے گرمی ہووے تے فیر سمجھو 200 یا 200 توں تھلے ہی رہندی۔ بارش جیہڑا نا سٹل لگی ماڑی ماڑی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو ہاں جی منجیاں تریاں۔ کل تائیں جیہڑا نا بالکل سکا لگیا۔ الحمدللہ پانی پانی کر دتا صبح والی بارش نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج تھرسڈے دا، 18 جولائی 2024۔ کل تائیں تے جیہڑا نا گرمی نے برا حال کیتے آ، تے بہت زیادہ جیہڑے پریویس دو تن دن گزرے نے، صحیح ساہ بند کری رکھیا سو ہر شے دا، بہت زیادہ جیہڑا نا گرمی پئی۔ تے اللہ دا لکھ لکھ شکر ہے، الحمدللہ سوہنی بارش ہوئی ہے اج صبح صبح۔ تے ہلی سٹل جیہڑا نا بدل بنے آ تے بارش جیہڑی ماشاءاللہ چنگی جیہڑا نا رج کے ہوئی ہے، کیونکہ سوکا وی لگ گیا تے ساون دی پہلی بارش ہے تے الحمدللہ چنگی بارش ہو گئی۔ مال دیکھیا خوش ہے، او مجھاں بھائی دیاں لنگھ گئیاں۔ بارش توں بعد ماشاءاللہ بہت ہی جیہڑا نا ہر چیز دے حسن دیکھو، خوبصورت جیہڑا نا ویو۔ کیونکہ ہر شے جیہڑی ہے نا، جیٹھ سی تے بالکل سک گئی ہے، سائیڈاں دے جنے بوٹیاں گراٹیاں۔ تے بارشاں واہوا ہوئیاں نیں تے اوہدے نال اگے ہریاں ہوئیاں سی تے اج دی بارش نال مزید جیہڑا نا ہر چیز دے حسن آ گئے۔ ماشاءاللہ جی، چھپڑے چ وی پانی جا رہیا وگا تک۔ امید ہے کہ پانی جیہڑا چھپڑے چ اوہ وی کافی انکریز ہو گیا۔ ایہہ اگے آ گیا جی چھپڑا۔ میں اگے اج تاں ہی نکل آیا کیونکہ مجھاں نے اج وڑنا نہیں آ چھپڑے چ۔ میں پہلاں اگے نکلنا تے مجھاں نوں اک واری چھپڑے چ واڑنے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ دیکھو جی چھپڑے چ جیہڑا نا چنگا پانی پیا اس بارش نال۔ دیکھیا اوس تائیں جیہڑا ہو گیا۔ شاہ، شاہ، شاہ۔ لا لو، لا لو تاری۔ کل تے مال کے تے بندے کے گرمی نے برا حال کیتے آ۔ اج الحمدللہ دیکھیا مجھاں خوش ہوئیاں، کیونکہ ٹھنڈ جیہڑی ہے نا، اوہ اللہ پاک نے چنگی کر چھڑی ہے۔ بارش وی چنگی ہوئی تے سٹل جیہڑا ہلی بدل بنے آ تے ہوا ٹھنڈی وی جھلدی۔ لاؤ ہاں تاریاں کرماں والی، لاؤ اک واری ڈبکیاں وچ۔ شاہ، شاہ، شاہ۔ شاہ۔ ماشاءاللہ جی، نالی چ وی جیہڑا نا اج پانی واہوا پیا وگدا۔ چنگی بارش ہو گئی۔ ایہہ دیکھ پانی سارا پیا۔ تے ایہہ نیں جی آوارہ شیر ترے، اگے پنج چھ ہوندے نیں، اج ترے ہی نیں۔ دو کتیاں تے ایہہ کالا جیہڑا نا وچکار کتا ہے۔ تے ایہہ ڈنگر نوں جیہڑا نا کلے نوں تے چھڈدے نہیں ہے وی، ٹاہ ٹوہ لیندے نیں تے رہندے نیں ایتھے جنگلاں وچ۔ اوہ کتی جیہڑی اگے نا، اوہ کافی پرانی، 3-4 سال ہو گئے نیں ایتھے، ہر سال دیکھی دی۔ تے ایہہ سوئی وی پرانی ہے۔ کتا جیہڑا وچکار ہے نا، ایہہ نواں وچ ایہناں چ رلیا۔ تے دیکھیا میں کنا نیڑے آ گیا، فیر وی ڈردے نہیں پئے کوئی۔ ایہناں نوں بالکل ڈر والی گل ہی کوئی نہیں۔ او تیرا کتا جی۔ ایہہ کتی کافی دیر دی لنگی ہوئی ہے، پتہ نہیں کس پیر وچ۔ تے ڈنگراں نوں جیہڑا نا خاص کر ایہہ چھوٹے موٹے جانور نوں نہیں چھڈدے ہے۔ تے دوجا رات ساہیا گدڑ ایہو جیہا شکار سیہاں مار کے کھا پی جاندے نیں۔ ہور سنا، مال ڈنگر رس ہے نا؟ لیلا ایہہ ہی ہن۔ ہور کونی ہے وی؟ اوہ تے قربانی والے ہوئے نیں۔ بریڈر ایہہ ہی ہے۔ ماشاءاللہ جی، دیکھو ہاں جی گجراتی بیتل۔ ایہناں نوں وی ہوش آئی ہے کوئی نہ، کہ ایہہ تے ایس ویلے بھونکدیاں وی ہوندیاں نیں کہ نہیں؟ گھر ہے نہیں کوئی جا؟ سب نال؟ ہیں؟ ہاں۔ بکرا چنگا بن گیا وی ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ کداں طبیعت؟ ٹھیک ہو؟ مال ڈنگر رس ہے نا؟ گرمی زیادہ تے نہیں ہے اج؟ کیا حال ہے؟ مال اج سکون چ نہیں ہے وی؟ ہیں؟ گرمی اج نکل گئی نے، ہیں؟ بارش چنگی ہوئی ہے نا؟ بارش چنگی ہوئی۔ آہو، اج جیہڑا لشکی ہیں۔ اس ویلے باہر آئے ہو کہ گھر؟ اچھا۔ بدل جسلے رکیا فیر آئے ہو، ہیں؟ ماشاءاللہ جی، دیکھو خوبصورت شیپس۔ جا شا وی سارے نال کھولے جے؟ گھر وی ہے نیں؟ سب باہر۔ اچھا۔ ہاں، ہن اللہ نے پٹھا رج کیتے آ، باہر کھان مرضی نال کے۔ پہلاں تاں موسم ٹھیک رہیا، ہن تاڑکا لگا نے آ۔ دھپ سخت ہو گئی۔ بکری کنیاں، دو جے وچ؟ تیریاں کہ بشارت دیاں؟ اچھا۔ سون والیاں نیں؟ ہن کیا پتہ چنگا ہی نہ ہے۔ ہن کون سی چنگا؟ ہن کیڑ ہو گئی۔ آہ ویڈیو بندی پئی۔ اونج کرے اوتھے بیٹھی ہوندی تے اج نہیں لبھدا تہانوں۔ ہاں۔ جان۔ اچھا جی، ٹائم ہو گیا 5 دا تے مجھاں جیہڑیاں نیں نا ہن آن کے چھپڑے چ وڑدیاں پیاں۔ چھپڑے چ ماشاءاللہ اج دی بارش نال پانی جیہڑا واہوا ودھے۔ اگے وی تاری لگ جاندی سی مجھاں دی، پر ہن مزید پانی جیہڑا نا ودھ گیا چھپڑے چ۔ چاہ، چاہ۔